انہاں کول شکایت لے کے ہی نہیں گیا. اگر میں انہاں کول شکایت لے کے جاندا ہے میرے مسئلہ نہ حل کر دے پھر تو یہ بھی برابر دے مجرم سن. میں صرف تواڈے کول آیا اے وے اسلام دا نظام عدل کہ ایک دیہاتی امیر المومنین دے نال جا کے گل کرے, اس کو کہے جی دسو میرے تے ظلم کیوں آیا. تے ایک ہے کفر دا جمہوریت دا نظام جس دے اندر ایک جناب ایم ایل اے نو بھی ملنا ہوئے تو 20 بندے کو سفارش کر کے تسی جاؤ گے, پھر وہ تواڈی گل سنے گا, پھر بھی تواڈا مسئلہ نہیں حل کرے گا, صرف وہ گل سن کے بس کر دیں گے ہو جائے گا. اس طرح دی گلاں کر کے ٹرخا دے. اسی تانوں یہ کہندے ہاں کہ حضور دے دین دے نال کھڑے ہو جاؤ, نظام مصطفیٰ دی خاطر اپنا تن من سب کچھ قربان کرو. صحابہ کرام نے جے اپنی جاناں بھی حضور دی خاطر پیش کر دیتیاں. اسی ایک پرچی حضور دے دین نوں نہیں دے سکتے. اسی نعرے دے لاندے غلامی رسول میں موت بھی قبول ہے, تو غلامی رسول دی خاطر اسی ایک پرچی نہیں دے سکتے. کل اگر رسول اللہ نے پوچھ لیا کہ جان دینا تے دور دی گل سی, تو تے میری خاطر پرچی بھی نہیں دے سکیا, پھر اسی کی کہاں گے. اور بخاری دی حدیث ہے, رسول اللہ نے فرمایا جڑا بھی گھوڑا جہاد واسطے تسی رکھو گے نا, حضور نے فرمایا کل اس دا پیشاب بھی نامہ اعمال ہی تولیا جائے گا قیامت والے دن. جڑا تسی جناب گھوڑا رکھو گے جہاد دی خاطر, اور جہاد دے گھوڑے دی اللہ نے قرآن کی قسماں کھا دیاں. اللہ نے فرمایا نا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا. اللہ نے فرمایا وہ جڑے جہاد دی خاطر گھوڑے چلتے ہیں نا, انہاں دے پاؤں جتھے لگدے ہیں زمین اتے پتھر اتے جڑی چنگاڑی نکلدی ہے نا, اللہ نے اس دی بھی قسم کھا دی قرآن وچ. تو پھر اپنے ایمان نال سوچو اس چنگاڑی دی جڑا رب قسم کھا رہا ہے, پھر اس جہاد دے گھوڑے اتے سوار ہونے والے مجاہد دا کتنا مقام ہوئے گا. حضور نے فرمایا اے کل پیشاب قیامت والے دن تواڈیاں نیکیاں دے پڑے وچ تولیا جائے گا. اپنے ایمان نال دسو اگر حضور دے دین دی خاطر ایک گھوڑا چلے, اس گھوڑے دا پیشاب بھی نامہ اعمال وچ تولیا جائے, میں تے تسی حضور دے دین دی خاطر پرچی دئیے تے او نامہ اعمال وچ نہیں تولی جائے گی. او بھی پھر جناب تولی جائے گی. پھر قیامت والے دن رسول اللہ دی بارگاہ وچ اسی جڑے اے حضور دا نام لیندے نا شرما کے, ایک او وقت سی میں صحیح گل کر رہا, بزرگ تشریف فرمان, حضور دا نام نامی اس میں گرامی آندا سی, لوگ انگوٹھیاں نوں چوم کے اکھاں تے لاندے سن. 20 واری آوے نا 20 واری لوگ چوم کے لاندے سن, او ڈر پریشان نہیں سن ہوندے. ہن یہ گل ایک دفعہ جڑا لاندا نا وہ پھر تھک جاندا ہے. اسی کدے یہ نہیں سوچیا کہ میرا تے تہاڈا نام لیندے ہاں رسول اللہ کدے نہیں تھکے. دنیا چ آئے تے حضور نے اللہ دی بارگاہ چ اپنی امت دی سفارش کیتی, پوری زندگی حضور اپنی امت دی خاطر ہوندے رہے, دعاواں کرتے رہے. دنیا تو گئے تے صحابہ کرام فرماندے جدوں حضور نے قبر انور وچ رکھیا تے اس وقت دی آپ دے بہائے مبارک ہر رہے سن. تے اسی جدوں کان لا کے سنیا تے حضور اس وقت بھی یہی کہہ رہے سن, یا اللہ میری امت نو معاف فرما, یا اللہ میری امت نو بخش دے. جس نبی نے میری تواڈی خاطر دنیا آن تو لے کے جان تک, جس نبی نے میرا تواڈا اتنا ذکر کیتا اللہ دی بارگاہ اتنا کیتا, اج اسی انہاں دا نام 2 واری سن کے چوم کے جناب تھک جاندے ہیں. ہاں حضور دا نام لین لگے نہ جناب تھکیا کرو, تے نہ جناب مایوس ہو کے بے وہ دلیر ہو کے حضور دا ذکر سنو. اقبال لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. زندہ باد زندہ باد زندہ باد. علامہ اقبال نے فرمایا نا دل از عشق او توانا می شود, خاک حمدوش سریا می شود. علامہ اقبال نے فرمایا بندہ دلیر ہی اس وقت ہوتا ہے جدو اس دے دل دے اندر عشق رسول آوے, اس تو بغیر بندہ دلیر نہیں ہو سکتا. تے سب تو اگلی جڑی سب تو پہلی محبت نے وہ اللہ رسول دی ہے, اس تو پہلے کوئی نہیں. ہاں یہ سارے جناب والدین علماء مشائخ پیر وفاد انہاں سارے دی محبت بعد ہی ہے. حضرت ام حبیبہ حضور دی زوجہ پاک آپ دے گھر آئے نا, حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ آئے تو آپ نے اپنے والد واسطے اتھوں جناب بستر رسول اللہ دا اٹھا لیا. تے جدو آپ نے بستر اٹھایا تو آپ دے والد نے کیا کیوں اٹھایا. اس وقت حضرت ابو سفیان آئے جڑے آپ دے والد سن, تے وہ حالت کفر ہی سن. تو آپ نے اگوں فرمایا کہ تسی میرے والد ضرور ہو لیکن رسول اللہ دا بستر مبارک پا کے, ہاں یہ اتنے کوئی کافر نہیں بہ سکتا. سگے والد نو یہ الفاظ کہے آپ نے. ہاں اے اسلام دا مزاج ہے کہ سب تو اگے اللہ رسول دی محبت ہے. جڑی اللہ رسول دی محبت نال ٹکرا جائے اس محبت نو چھڑ دیو. ہاں اس محبت دا کوئی نہ دنیا وچ فائدہ ہے نہ آخرت وچ. انہاں علماء اور مشائخ دی پیروی کرو جڑے حق دے رستے تے چل رہے ہیں. جڑے حق دا رستہ چھوڑ کے خواہشات دے پیچھے چل پے, ہاں انہاں دے پیچھے چلن دا کوئی مقصد نہیں. اگر اپنی زندگی اور آخرت برباد کرنی پھر انہاں پیچھے چل پاؤ. اگر اپنی زندگی اور آخرت سنوارنی ہے تو پھر ایسے فقیراں دے پیچھے چلو جڑے پیر مہر علی شاہ صاحب جیسے ہوں. جدو حضور دی ختم نبوت دا منکر, میں اپنی گفتگو نو ختم کر رہا, حضور دی ختم نبوت دا منکر جدو آیا لاہور دے اندر مرزا قادیانی, انہیں کہا جی کہ تفسیر لکھنی ہے عربی دے اندر. پیر صاحب نے کہو جی کہ تفسیر لکھنی ہے.
تو پھر میر علی شاہ صاحب نے میدان پھر خالی نہیں چھڑ دیتا کہ اسی نہیں لکھ سکتے جی، اسی تو بڑے فقیر لوگ ہاں، اسی تو جناب پیریاں مریدیاں کرنے والے ہیں، نہیں آپ نے فرمایا اس نے کہو انج نہیں، تو بھی اپنا قلم رکھ کاغذ ہوتے میں بھی رکھنا، جڑا سچا ہوئے گا اس کا قلم خود بہت تفسیر لکھنا شروع ہو جائے گا۔ اور مرزا نے جدو ویکھی نا صورت حال، انہوں تو پتا سی میرے قلم نے کوئی نہیں لکھنا، انہیں پھر اگلی گل کی، انہیں کہا جی پھر میر علی نو کہو ایک لنگڑا اس دے سامنے کھڑا کر دیں، ایک میرے سامنے کھڑا کر دیو، وہ ٹھیک ہویا تو وہ کر دے گا، سچا ہویا تو اس میں ٹھیک کر دے گا، میں سچا ہویا میں ٹھیک کر دیں گا۔ تو آپ نے جدو آ کے مریداں نے کہا کہ حضور ہے اس تو اگلی گل کر گیا، آپ نے فرمایا کی ہویا؟ تو مریداں نے کہا جی حضور ہوتے کہتے ہیں جناب لنگڑے نو ٹھیک کرنا ہے، آپ اگوں ہس پہ، آپ نے فرمایا اس نے کہو لنگڑے نہیں، وہ مردے بھی کہے گا تو علی دا پتر مردے بھی زندہ کر کے رکھ دے گا۔ ہاں اسی میدان چ کیوں پیچھے ہٹیے حضور دی ختم نبوت دی خاطر؟ ہاں آپ پھر جدو گئے میدان آپ جب لاہور پہنچے نہیں سن تو انگریز نے سازش کر کے پورے رستے بھی جناب ریلوے کے جتنے اسٹیشن سن نا سارے ہوتے پمفلٹ چھپوا کے لوا دیتے دیواراں ہوتے کہ پیر میر علی شاہ صاحب مناظرے سے فرار ہو گئے ہیں، حالانکہ وہ مرزا قادیانی آپ دے مقابلے وچ نہیں آیا۔ تو بعد وچ آپ مریداں نے کیا کہ حضور تسی اتنی وڈی گل کیویں کر دیتی کہ جناب اپنا قلم رکھو کاغذ ہوتے، جڑا سچا ہوئے گا اس کا قلم لکھ پوے گا، اتنی وڈی گل تساں نے کیویں کیتی؟ تو آپ نے فرمایا مجھ ہمیشہ قلعے دے سر تے زور لاندی، آپ نے فرمایا مینوں رسول اللہ نے فرمایا میرے علی اے گل کر تے میں کر دیتی۔ ہاں آپ نے فرمایا وہ لکھنا لکھوانا تے مالکاں دا کام سی، ساڈا کام سی گل کرنا حضور دی ختم نبوت دی۔ ہاں اسی بھی اج اگر حضور دی ختم نبوت دی گل کران گے اگلی گل مالکاں نے کر دینی ہے۔ ہاں حضور دے غلاماں دی طرح جیو، علامہ اقبال نے فرمایا نا عاشقان او از خوباں خوب تر، خوش تر و زیبا تر و محبوب تر۔ اقبال نے فرمایا جڑا حضور دے نال وفا کردا نا وہ جناب خوبصورت بھی ہو جاتا ہے محبوب بھی ہو جاتا دنیا کے نظروں میں۔ ہاں پھر اس جیسا مقام مولانا عبدالستار خان نیازی رحمۃ اللہ علیہ جب سزائے موت سن کے آپ باہر نکلے نا تو سپریڈنٹ جیل انہیں کہا جی مبارک ہوئے تو انہوں جی رہائی دی۔ مولانا نے فرمایا میں رہا تو نہیں ہویا، میرے تو پھانسی دے آرڈر ہو گئے۔ انہیں کہا جی تواڈے چہرے ہوتے جتنی خوشی ہے پتہ تو یہ چلتا تو انہوں رہائی دے آرڈر ہو گئے۔ ہاں اے حضور دے غلام سن جڑے جناب موت دا نام سن کے بھی جنہاں دیاں لتاں نہیں کمیاں، ہاں موت دا نام سن کے بھی انہوں نے جناب کہا جی کہ موت پھانسی دا پھندا تے اسی جناب پھلاں دا ہار سمجھ کے اپنے گلے وچ پاواں گے، یہ کوئی گل ہے حضور دے نام تے مرنا؟ یہ بھی جناب کوئی گل ہے؟ حضرت مولانا سید کفایت علی کافی مراد آبادی رحمۃ اللہ علیہ بزرگ شاہ جی آپ دی جناب بزرگی دی حالت انگریز نپ کے لے گئے آپ نو، تو انگریزاں نے پوری رات آپ دے جسم اتنے استریاں پھیر کے پھر جناب اتنے مرچا تے نمک بھی جھڑکیا۔ اس تو بعد انگریز آپ کو پھانسی دے پھندے دی طرف لے کے گیا، تو جدو جناب شاہ جی نو لے کے گئے تو آپ اس طرح پہلوانا دی طرح چلے، تو انگریز جناب ڈہ پیا زمین اتنے، انہیں کیا ہوئے اس عمر وچ بھی اس بابے دا ہے جلال ہے، آپ نے تختہ دار تے کھڑا کر کے انگریز نے کہا جی کوئی آخری خواہش ہے دسو؟ انہوں نے سمجھا جی بابا کہے گا میرے مدرسے نو کچھ نہ کہنا، میرے جناب پتر نو کچھ نہ کہنا، میریاں جناب زمین نہ ضبط کرنا۔ بابے نے کیا ہوئے میری خواہش پوری کرنی ہے تو کاغذ قلم لے کے آؤ، لے کے آئے تو آپ نے جناب تختہ دار تے کھڑے ہو کے تازہ حضور دی نعت لکھی۔ نعت پڑھی نہیں، اس وقت حضور دی نعت لکھی، آپ نے لکھا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا، ہم سفیر و باغ میں ہے کوئی دم کا چہچہا، بلبلیں اڑ جائیں گی سونا چمن رہ جائے گا، اطلس و کم خواب کی پوشاک پہ نازا نہ ہو، اس تنے بے جان پر خاکی کفن رہ جائے گا، سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا۔ اسی انہاں بزرگاں دے منن والے ہاں، انہاں غیرت مند فقیراں دے منن والے ہاں جنہاں پھانسی دے پھندے جا کے، اور مولانا امام فضل حق خیر آبادی رحمۃ اللہ علیہ 1857 دی جنگ آزادی دے مجاہد اول آپ اتنا جناب شاہانہ لباس پہنتے سن اور آپ ہاتھی دے اتنے سواری کرتے ہوندے سن، بہت جناب ناز نخریاں وچ پلن والا شہزادہ۔ آپ نے جدو انگریز ناپ کے لے کے گئے نا تو انگریز یہ سوچتے سن یہ تو جناب بڑے ناز نخریاں وچ پلیا، اس نو تے تھوڑی جی سزا دواں گے فتویٰ واپس لے لوے گا۔ انگریزاں نے آپ کو بڑیاں سزاواں دتیاں، اتنے تک کہ امام فضل خیر آبادی جیسا جناب انتہائی نفیس آدمی اس نو انگریز نے جناب گندگی دے ٹوکرے سر اتنے چوائے، تو جدو آپ نے گندگی دا ٹوکرا سر اتنے چکیا نا تو انگریز سوچ رہا سی کہ انہیں مولانا اپنی گل تو پیچھے ہٹ جان گے، تو آپ نے گندگی دا ٹوکرا سر اتنے چاہ کے آپ نے کہا فدائی تو محمدن خیر الورایا، عرض کیتی یا رسول اللہ فضل حق اس حالت دے اندر گندا لباس پہن کے گندگی دا ٹوکرا سر اتنے چاہ کے بھی یہی عرض کر رہا ہے یا رسول اللہ تہاڈی خاطر میں ہن بھی قربان ہونے واسطے تیار ہوں۔ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔
ہاں اس واسطے ساڈے بزرگاں نے فرمایا یہ سفر ہے کوئے جانا قدم قدم بلائیں جنہیں زندگی ہو پیاری وہ یہیں سے لوٹ جائیں. اس سفر اتنے تے بڑیاں مشکلات آندیاں لیکن یاد رکھو منزلہ انہوں نے ملدیاں جڑے جناب مشکلات میں سینے نہ لاندے ہیں. آخری گل کر کے میں آج دی اپنی گفتگو نو مکمل کردا بالخصوص علماء اور مشائخ واسطے بھی اور تواڈے واسطے بھی جدوں تسی حق دی خاطر چلو گے نا پھر اے نہ پیچھے مڑ کے ویکھو. حضرت مولا علی شیر خدا فرماندے ہیں کہ لوکاں کولوں حق بیان کرن تو نہ ڈرو. آپ نے فرمایا دو چیزاں ایک رزق اور ایک موت یہ دو اللہ تعالی رب العالمین دے اختیار وچ ہے. کوئی بندہ تہاڈا نہ رزق روک سکدا ہے نہ تانوں وقت تو پہلے مار سکدا ہے. جدوں اللہ نے تہاڈا موت دا وقت لکھیا ادوں ہی موت آنی ہے. جہاں اللہ رب العالمین نے تانوں رزق لکھیا وہ تانوں مل کے ہی رہے گا. جڑا انہیں نہیں لکھیا تسی لکھ جناب ہلے بہانے کرو تانوں نہیں مل سکدا. تے حق دی گل کرو. امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دی گل کر کے میں اپنی گفتگو مکمل کردا. آپ نو بادشاہ وقت دے نال اختلاف ہو گیا خلق قرآن دے مسئلے ہوتے. وہ کہندا سی قرآن مخلوق ہے. آپ نے فرمایا مخلوق نہیں. آپ دا اختلاف ہو گیا. وقت دے سارے علماء تے مشائخ بادشاہ وقت دے نال مل گئے. جس طرح کچھ عرصہ قبل جدوں حضور دے ختم نبوت اور ناموس رسالت دی خاطر لوگ نکلے سڑکاں ہوتے تو وڈے جناب علماء تے مشائخ حاکم وقت دے نال کھڑے ہو گئے. ادھر حضور دے غلاماں ہوتے جناب شیل برس رہے گولیاں چل رہیاں لیکن او علماء اور مشائخ جڑے بادشاہ وقت دے نال کھڑے اس دیاں تعریفاں کر رہے سن کہ اس جیسا عاشق رسول کوئی نہیں. ہاں پھر او علماء اور مشائخ بھی ذلیل ہوئے تو انہاں دا یار بھی ذلیل ہو گیا. ہاں یہ تو ایک وقت دی گل ہے نا کہ اللہ رب العالمین تو دل ملک من تشاء و تنزیع الملک ممن تشاء. وہ اللہ رب العالمین جس نو چاہے حکومت دے دے جس نو چاہے جناب واپس لے لے. وہ تو ازماندہ کہ بندہ کس حد تک جا سکتا ہے. تو امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ دا جدوں اختلاف ہویا بادشاہ نے کہا جی انہوں نپ کے لے آؤ. 5 لاکھ حدیثاں دے حافظ سن. آپ سند دے متن دے نال 5 لاکھ حدیثاں آپ نو یاد سن. اج تے اسی حافظ قرآن دا ایک مقام دسدے ہیں نا تے حدیث نو یاد کرنا قرآن مجید نالوں بھی مشکل ہے کیونکہ ہر حدیث دا راوی کوئی نہ کوئی مختلف ہے. پھر اگر اس حدیث دا درجہ کی ہے یہ بھی مختلف ہے. 5 لاکھ حدیثاں دا حافظ تے آپ نو بادشاہ دے دربار ہی پیش کیتا گیا نا. رستے وچ ایک بندہ آپ کو گزریا تے آپ دا بیٹا امام احمد بن حنبل دا وہ کہندے ہوندے سن کہ میرے والد محترم جدو آپ دی آخری عمر سی نا تے آپ رات میں کہندے سن رحم اللہ ابو الحیثم رحم اللہ ابو الحیثم اے اللہ ابو حیثم پر رحم فرما. آپ نے کیا جی میں ایک دن اپنے ابا جی کو پوچھا ابو حیثم کون خوش نصیب ہے جہدے واسطے تواڈے جیسا مجدد وقت اور حافظ الحدیث ہر وقت دعاواں کرتا رہندا کون ہے بندہ. تو امام احمد بن حنبل نے فرمایا کہ جدوں مینوں بادشاہ دے دربار لے کے جا رہے سن ایک چور سی جڑا سامنے تو آ رہا سی. انہیں مینوں کہا جی کہ امام احمد بن حنبل تواڈے چہرے تو نظر آ رہا کہ تسی حق اتے ہو. تواڈا چہرہ ہی دس رہا کہ تسی حضور دے غلام ہو. میں چور ہاں اپنے وقت دا چوری کردا. میں اگر چوری نہ کراں تو میرے بچے بھوکے مر جاسن. تو اس چور نے کہا کہ اتنی چوریاں کرن دے باوجود اے مینوں ہر روز 20 کوڑے مار دین لیکن میں پھر بھی نہیں مندا. 40 کوڑے مینوں مار دین میں پھر بھی نہیں مندا انہاں دی گل. میں کہندا میں چوری نہیں کیتی. اور چور کہندا جی کہ میں اگر چوری چھڈاں گا نا میرے بچے بھوکے مر جان گے. اگر تسی حق گل چھڈ دیتی تو پوری امت مسلمہ مر جائے گی. انہیں کہا جی میں نہ حق ہر روز اگر اپنی خاطر تے اپنے بچوں دی خاطر 40 کوڑے کھاندا نا تو تسی ہر روز حضور دے دین دی خاطر کم از کم 80 کوڑے ضرور کھانے. 80 کوڑیاں دا حوصلہ تسی رکھنا ہے. میں تے نہ حق اتے 40 کھانا تسی حق اتے کم از کم 80 تے کھانے. تو آپ نے فرمایا جدوں میں بادشاہ دے دربار ہی گیا نا اس چور دی یہ گل مینوں دلیر کر گئی. آپ فرماندے ہیں جدوں میں گھبراندا سا نا میں کہندا سا وہ چور ہو کے 40 کھا لیندا میں تے حق اتے میں 80 کیوں نہیں کھاواں گا. تو آپ نے جدوں دربار ہی پیش کیتا گیا آپ دے پیر اتنیاں بیڑیاں انہوں نے پائیاں سن. ابن کثیر نے لکھا کہ آپ جدوں جناب سواری جو اتاریا گیا تو آپ زمین اتنے ڈے پے. آپ کو چلن نہیں سی ہو رہا. انہوں دا وزن اتنا سی. تو حاکم وقت دربار بھی آپ نے پیش کیتا گیا. آپ نے کہا جی کہ یہ گل نہیں ہو سکتی. انہیں جدوں بہت زور ماریا سارے علماء پیر میرے نال نے تو کی کریں گا. تو اس وقت آپ نے فرمایا قولوا لأہل البدعۃ بیننا و بینکم الجنائز. آپ نے فرمایا انہاں سارے بدعتیاں مولویاں پیراں نو کہہ دیو میرے تے انہاں دے درمیان ساڈے جنازے فیصلہ کرن گے. ہاں جنازے تو پتہ چلے گا کون حق ہوتے ہوئے تے کون جناب باطل ہوتے ہوئے. پھر اس وقت جدوں امام احمد بن حنبل دا جنازہ آیا تو ابن کثیر نے لکھا 2 لاکھ بندے نے جنازہ پڑھیا اس دور چاپ دا. جس دور جدید سواری دے ذرائع کو نہیں اطلاعات دے ذرائع موبائل ٹیلی ویژن کوئی شے نہیں. اس وقت 2 لاکھ بندے نے آ کے امام احمد بن حنبل دا جنازہ پڑھیا. ہاں اے گل ہے کہ ساڈے بزرگاں نے پھر 80 کوڑے آپ لگتے سن صبح 80 کوڑے لگتے سن آپ شام نو امام محمد بن حنبل نو. تے ہر کوڑے اتنے آپ کہتے سن الحمدللہ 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 کہ حضور دے دین دی خاطر سب کچھ سانو جناب. پھر آپ دی شان ہے کہ بکائی بن مخلد اندلس تو سفر کر کے اسپین تو آئے امام محمد بن حنبل دے کول. آپ لوگوں کو پوچھتے رہے جی کون ہے اس وقت حدیث دا سب تو بڑا امام.
تو کسی نے آپ نے کہا کہ امام تو میں تینوں دس دیاں گا لیکن وہ پڑھا نہیں سکتا، پابندی ہے وہ پڑھان اتنے، اگر وہ پڑھائے گا تو اس نے بھی مار پوے گی، تینوں بھی پوے گی۔ انہوں نے کہا جی تسی مینوں دس دیو میں آپ پڑھ لواں گا۔ انہوں نے دسیا کسی نے امام محمد بن حنبل دا، آپ چلتے چلتے امام صاحب کو لا گئے، آپ نے دستک دیتی تو پوچھا کون؟ کیا جی اندلس چوں سفر کر کے آیا، میں سنیا تسی حدیث دے بہت بڑے حافظ تے عالم ہو، مینوں حدیث رسول پڑھاؤ۔ تو آپ نے فرمایا پتر میری تو زندگی گزر گئی بادشاہ وقت کو مار کھاندیاں کھاندیاں، میں تو سہری تیری چڑھتی جوانی ہے، تو کیوں اتنی مارا کھائے گا، کیویں برداشت کریں گا؟ تو انہوں نے کہا جی تسی جناب مینوں حدیث شریف پڑھاؤ، تسی حامی بار لو، میرا اپنا انداز میں پڑھ لواں گا۔ انہوں نے کہا کیویں پڑھو گے؟ تو بکئی بن محلت کہنے لگے جناب میں ہر روز فقیر دی طرح کاسا ناپ کے تہاڈی دیواری دے باہر کھڑا ہو جاواں گا، تو تسی اندروں حضور دی حدیث شریف پڑھایا کرنی ہے، میں حضور دی حدیث زبانی یاد کر لواں گا۔ 20 سال آپ نے جناب امام محمد بن حنبل کو درس لیا، آپ کھڑکی دے کول کھڑے ہو جاندے سن کاسا ناپ کے، اور جدوں بادشاہ دے سپاہی آندے سن وہ سمجھدے سن کہ جناب بھیک منگن والا کوئی بیٹھا ہوا ہے۔ پرانے کپڑے پا کے 20 سال آپ نے بہ کے امام محمد بن حنبل کو درس حدیث لیا، اور پھر آپ بیمار ہو گئے۔ جدوں آپ بیمار ہوئے نا تو امام محمد بن حنبل نے پوچھا لوگوں کو کہ وہ ساڈا درویش نہیں آندا، انہوں نے کہا جی وہ بیمار ہو گیا ہے۔ امام محمد بن حنبل اس دے جناب جتھے وہ رہندا سی نا ہاسٹل وچ، اس دے انچارج نے اتھوں کٹ دیتا، انہیں کہا تو بیمار ہوئے گا تو میرا ہاسٹل بدنام ہو جائے گا جی، کتنے وبا آ گئی ہے، تو چلا جا۔ تو اس نوجوان نے حضرت بکئی بن محلد نے منتاں ترلے کر کے اس دے آپ نے کہا ہوئے مینوں رہن دے، میں تینوں اس دا اجر دے دیاں گا، سارا کچھ میرے کو لے لویں۔ بڑی مشکل دے نال منیا۔ پھر امام محمد بن حنبل جدوں آپ کو پتہ چلیا نا بیمار ہو گیا، تو آپ اپنے جڑے دوست احباب سے انہوں لے کے نکلے، تو آپ دے اتنے اس وقت پابندی ختم ہو چکی سی۔ آپ جدوں باہر نکلے نا تو سارا جناب شہر اکٹھا ہو گیا۔ اتنے عرصے تو بعد ایک حافظ الحدیث اور ایک عالم دین اور وقت دا مجدد جدوں باہر نکلیا تو اس دا ایک اپنا انداز تھا، اپنا ایک مقام سی، اگے پیچھے جناب لوگوں دا مجمع لگ گیا۔ آپ چلتے چلتے لوگ حیران سن کہ کس دے گھر جاون گے، آپ چلتے چلتے اس ہاسٹل چلے گئے۔ جدوں اتنے پہنچے نا تو آپ نے فرمایا ساڈا شاگرد کتنے ہوئے، آپ اس دی عیادت کی، عیادت کرن تو بعد جدوں واپس لوٹے تو وہ جڑا ہاسٹل دا انچارج سی، لوگ اس دے کول جا کے انہوں کہندے سن ساڈی ساری زندگی دا سرمایہ لے لے، صرف ایک دفعہ وہ جگہ سانوں چومن دے جتھے امام محمد بن حنبل دے قدم لگے۔ صرف اتنی گل ہے، ایک وقت وہ لوگ سن جنہاں امام محمد بن حنبل نو جناب بادشاہ کو کوڑے بھی مروائے، نال ہو گئے بادشاہ وقت دے۔ پھر وہ وقت آیا وہی لوگ اپنا سب کچھ دے کے امام محمد بن حنبل دے قدم چومنا چاہتے سن۔ اج اللہ رب العالمین دے دین نو جناب اس دا سہارا بن جاؤ، اس دے نال کھڑے ہو جاؤ، حضور دی ختم نبوت دی خاطر، حضور دی ناموس دی خاطر اور حضور دے اس نظام دی خاطر جڑا نظام اللہ رب العالمین کو لے کے آئے، اس دے نفاذ دی خاطر تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تانوں یہ دعوت دیندی ہے کہ تسی جناب ساڈے نال کھڑے ہو جاؤ۔ انشاءاللہ پھر وہ وقت دور نہیں جدوں اسی جناب اس لبیک یا رسول اللہ دے نعرے دے نال اسی کشمیر دے اندر بھی جانا ہے اور فلسطین دے اندر بھی جانا ہے۔ اسی حضور دی پوری امت مسلمان دی خاطر ساڈی غیرت مسلمانوں دی بچی ڈاکٹر عافیہ صدیقی 86 سال ہو چکے ہیں امریکہ دی قید وچ، اور پوری دنیا دے اندر یہ مسلمانوں واسطے بے شرمی اور ڈب مرن دا مقام ہے کہ کسے دی بچی جناب کافران دے کول 86 سال قید دی سزا سن کے بیٹھی ہے، لیکن کوئی جناب کسے مسلمان دے اور بالخصوص پاکستانیاں دے کان تے جوں بھی نہیں رہیں گی کہ اسی اپنی بچی نو واپس بھی لے کے آنا ہے۔ وہ بچی نو واپس نہیں لے کے آن گے جڑے آپ بچیاں نو نچاندے ہیں، جڑے آپ جناب اپنی جماعت دے اندر بچیاں دے ڈانس کرواندے ہیں، جڑے جناب انہاں بچیاں نو ایک جناب استعمال دی شے سمجھ کے مڑ سٹ دیندے ہیں، وہ کدے بھی عافیہ صدیقی نو واپس نہیں لے کے آن گے۔ عافیہ صدیقی نو وہی واپس لے کے آن گے جڑے محمد بن قاسم دے وارث ہون گے، جڑے صلاح الدین ایوبی تے سلطان محمود غزنوی دے وارث ہون گے، وہی واپس لے کے آن گے۔ اللہ رب العالمین مینوں تے تانوں حضور دے دین دے نال وفا کرن دی توفیق عطا فرمائے۔ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ اور آخر میں آپ سبھی حضرات ایک مرتبہ میرے ساتھ کہیں رہے گا یوں ہی ان کا، دونوں ہاتھوں کو بلند کر کے رہے گا یوں ہی ان کا، رہے گا یوں ہی ان کا، رہے گا یوں ہی ان کا، پڑے خاک ہو جائیں جل جانے والے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔